لو جی، فائنلی، فائنلی ڈرکن مل گئی اے۔ بھائی، فیر سن لو، اوتھوں وڑی ایہہ بیٹھی اے، غور کر، غور۔ سیمنٹ آ گیا فیر۔ اج منگا لیا آپاں پاکستان تے ایہہ ہن تھلے لگنا سی، سیمنٹ لبھن کتیوں نئیں ڈیا، اینے اوکھے ہوئے پئے آں۔ گڈی آ نئیں رہی، تیل ہویا پیا وا 335 روپیاں نوں۔ سٹارٹ ہو گیا ہن فرنٹ، ٹھیک آ۔ باقی تاں سارا گیا نبڑ تے آہ چھاپاں رہ گئیاں لاؤن والیاں، تھوڑیاں دھاراں رہ گئیاں لاؤن والیاں۔ آہ اودن ہو گئی سی اپنی ونڈو، اوہ اج کڈھ دتی آ تے آہ ہو جوے۔ باقی اج ہیگی آ 9 مارچ، تاں سویرے ہیگی 10 مارچ، مطلب ڈیرے والے دا جنم دن۔ سال دی محنت آ کہ سال انتظار کر کے آہ 17 آنڈے جیہڑے ٹرکی برڈ نے دتے آ۔ تے ہن سکون نال ایہنوں بہاؤنے آں آنڈیاں اپر، کیونکہ آنڈے آپاں سارے رکھ تے آ، 17 آنڈے آ، پورے سال دی محنت الحمدللہ۔ تے ایہنوں ہن بٹھاؤنے آں پاڑے تے۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤنے آں تہانوں اپنی روٹین۔ تے ولاگ دیکھیو پورا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں آئے گا مزہ۔ ایدھر ساڈے چاچے ہونے وی پہنچ آئے آ جی۔ سناؤ چاچا جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، سناؤ کی حال چال آ؟ طبیعت کداں ہن تہاڈی؟ الحمدللہ ٹھیک۔ اے فٹ؟ شکر اللہ۔ کیونکہ کل طبیعت چاچے دی خراب کر کے تے چاچا کل بڑا ڈھلا ڈھلا جیہا وی رہیا وچ تے غائب وی رہیا منظر عام توں، تے میں کہیا ہن ویکھ لئیے وی کیویں طبیعت آ۔ ہاں، الحمدللہ۔ ٹھیک آ۔ تے ماشاءاللہ کم اج تے مینوں لگدا واہوا سارے آ، ہیں؟ ہاں جی، اج آہ پلستر کرنا۔ اچھا، اچھا۔ کل ماشاءاللہ ماؤنٹنگ پلستر ہو گئی سی۔ تھوڑیاں جیہیاں چیزاں رہ گئیاں، لائک جیویں آہ جتھے ایتھے پیڑ لائی سی، اوہ تھاں رہ گیا، مورے شورے بند کرن والے رہ گئے، باقی الحمدللہ جیہڑا نا ڈن ہو گیا سی۔ تے اج کم ہیگے واہوا زیادے سارے چاچے نوں وی، کیونکہ چاچے نے اج واہوا سارے سٹارٹ تے آؤندے ای کہہ لو وی گھر ساڈا نا ٹھنڈا کر تا اوہ لا کے پانی سارے دا سارا۔ تے چاچا کیہڑا اج کی کی کم کرنا وا؟ ایدھرلیاں دو دیواراں کرنیاں۔ ٹھیک آ۔ اوہ جیہڑی تھلوں رہندی اوہ تے ایدھروں۔ اچھا۔ ایدھرلی تے مڑ کے آہ پلستر کرنا شیڈ۔ اچھا، شیڈ تھلوں پلستر کرنا۔ ہاں جی۔ اچھا، تے اوہ بنا کے باقی ایہدے واسطے سیمنٹ دیاں دو بوریاں لیاندیاں نیرو واسطے۔ اچھا، نیرو وی لگنا ایہنوں؟ ہاں، ایہنوں نیرو لاؤنا۔ نیرو کیہڑا لے کے آواں سیمنٹ؟ پاکستانی وی لے آویں، اوہ وی چل جو۔ اچھا، پاکستان لے آواں۔ اوہ لیا تاں وی لگ جانا، کیوں سیمنٹ تاں اوہ جیہڑا بن گیا پلستر۔ ٹھیک اے، پلستر ایہہ دوواں کنھاں نکل جان گے دوویں پاسے؟ ہاں۔ اوہدے نال۔ ٹھیک اے۔ اک بوری دا اوہ لگنا تے اک دا ایہہ۔ چلو فیر تاں ٹھیک آ، میں لے کے آؤنا انشاءاللہ۔ جے اک پاکستانی تے اک میپل لے آویں تاں وی ٹھیک۔ میپل وی میں لبھدا، جے لبھ گیا نا تے میں لے آؤنا، کوئی مسئلہ نئیں۔ لو جی، آہ چھڈ دئیے تے فیر آپاں جانے سیمنٹ لین۔ چوہدری صاحب، ایہناں نوں چھڈو تے ایہدا اج کی کرنا اے، کوئی ہے کنفرمیشن؟ کیونکہ کل ایہنے نا جیہڑا سانوں دکھی کیتا، سارا دن اسیں اڈیکدے رہے کدوں وڑو، کدوں وڑو، لیکن کتے نئیں باندری گئی۔ تے شامیں موڑ گھوڑ کے ایتھے تری پھرے۔ میں کہیا لے وی ایہنوں پتا لگ گیا۔ ایہدی لت نوں پا دئیے تے جے این تری جاؤ گی نا بس۔ مینوں راتیں اک کمنٹ آیا سی، کہندے ایہنوں غبارہ بنھ دیو، بلون۔ بلون۔ ہاں۔ بھاویں وڑے ای گئے ایہہ بلون اسیں آکھ بلون اڑ جاوے۔ ہیں؟ بلون پاڑ جاوے مڑ کے اسیں لبھدے پھریے۔ آہو۔ ایہہ ساری دیہاڑی پتا نئیں کیہڑے جھاڑیاں وچوں دی لنگھ لنگھ کے آؤندی۔ ایہہ بلون پاڑ پوڑ جانے آ۔ آ جا باہر کرماں والیے۔ جیہڑی کاہلی ہوئی نا، ایہناں نوں بھجنا، ایہنے کل پتا نئیں آنڈا دتا کہ نئیں دتا۔ نال نال چل جا کر، سانوں دس دے۔ ایہنوں تھوڑا جیہا اڈ کر دیو اج توں بعد، ہے نا، ایہنوں زیادہ اڈ کرو ایتھوں۔ ایہنوں چھڈ۔ لو جی۔ بسم اللہ۔ آہ نت اک آنڈا آہ باہر کڈھ دیندی آ، توں آنڈا رکھیا ای نہ کر ایہہ۔ میں کیوں رکھیا سی؟ ہیں؟ آپے رکھ دیا۔ اوہ ہن سارے رات نوں اک نوں 2:15 ہوندیاں وا، لحدہ لحدہ مینوں میں کڈھ ایہہ مینوں لگدا کیہڑے کم نوں لگیاں اک اک آنڈا باہر کڈھ کے۔ آپے اندر کر لینی، آپے باہر کڈھ دینی۔ بس صحیح آ۔ آہ چھڈے ہوئے آ؟ لو۔ آ جا وی منڈیا۔ بسم اللہ۔ نئیں، صحیح اے۔ آیو، آیو۔ لو جی، بندے سویرے سویرے ریکی کرنی شروع کر تی اے۔ اوتھوں نکلی آ تے ایتھے آئی آ کتے۔ تے سیم نے اودوں نگاہ رکھی ہوئی آ اودوں دی۔ ہاں، ہاں۔ بیٹھی ایتھے کتے ای آ۔ اچھا، ویہندی ویہندی غائب ہو گئی اکھاں اگوں۔ ابو دے کہن اگوں وی ہے ایتھے ای، ابو کہندا سی ایتھے ای آ کتے۔ ایمبر، توں چنگا میرے کم تے نال لگی پت، ہٹ جا۔ ہیں گندیا، ہیں گندیا، ہیں گندیا۔ لو جی، اینی کو تھاں دے وچ جیہڑی نا اوہ گواچ گئی آ۔ لکی نئیں گئی، فیر گواچن والی گل ہو گئی نا۔ کہ صرف آہ جیہڑا تھاں وا اک اینا کو، ٹھیک اے، ایں نوں گئی کوئی نہیں گی۔ تے کوٹھے تے میں چڑھ گیا واں تے سیم اوتھے کھڑا سی، ایتھوں مگر آیا وا، ایتھوں تک نظر آئی آ اوہ، ایتھوں اُرے نوں وڑ گئی آ ایتھے، تے اوس توں بعد ہو گئی غائب۔ چنگی ایہدی رائکی شروع اسیں کیتی آ بئی۔ بھائی، اوہ چھاپیاں دے وچ۔ چھاپیاں چ آ؟ چلو اللہ خیر کرے جے۔ نہیں، توں تے شانی لبھ سکدا ایں۔ سامنے سی، ایہنے ویکھی وی ہونی اے۔ توں ویکھی وی ہونی اے، فیر گل ہور کوئی نہیں۔ توں ایتھے بیٹھا، توں ویکھی ہونی اے۔ بعد چ تیری واری نوں، توں ہنے واری لے لا آپدی بھراوا۔ کچھ وی نہیں ماحول۔ کتھوں؟ توں کہہ رہیا وا کہ ایہناں چھاپیاں چ وڑی آ۔ ہاں۔ بیٹھی آ؟ آنڈے اُتے بیٹھی آ، ہور۔ میں آ رہیا، ویٹ کریں۔ لو جی، فائنلی، فائنلی ٹرکن مل گئی اے۔ ٹھیک اے بھائی، فیر سن لو۔ اوتھوں وڑی ایہہ، ایہہ بیٹھی اے، غور کر، غور کر۔ ادھروں مارا، آ بیٹھا نا ادھروں۔ پرے ہو، پرے ہو، پرے ہو۔ اوہ ساڈے توں بیٹھی اے۔ اوئے۔ تیری۔ لو جی۔ اوہ کھوئی آواز کڈھدی۔ آ بیٹھی آ، پھوکرے ماردی پئی آ لاگے۔ او فائنلی۔ نہ، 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 چھیڑنا ایہنوں۔ ایہہ کیہڑا بلی بچے لے کے چلو، آنڈے کیویں چکو ایہہ؟ آنڈے ایہنے چک لینے، پتا نہیں آنڈے چکے آ چکے، لیکن ایتھوں آپاں آنڈے ہن چک لینے، کیونکہ ایتھے اپنے کولے ہیگے آ۔ اپنے کولے نہیں، وی ایتھے بھائی نیولے نیولے ہیگے آ، ایہہ نہ ہووے وی آنڈے خراب کر لین۔ ہاں جی، ہن چاچا چک لئیے آپاں بعد چ۔ میری گل سن۔ ہاں۔ ہن اٹھی توں چکنے، اٹھی توں۔ ایداں اے بھائی، ایہہ ہیگا وا وی پیندی وی اک تے۔ پینا چنگا اوہنے۔ نہیں، نہیں، اوہ اٹھی توں چکاں۔ اچھا، لو جی، فائنلی لبھ گئی بھائی۔ لو جی، مصالحہ ادھر گیا بن تے چھاپ لگدا وی شروع ہون لگی آ۔ واہ، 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 میرے آؤندے پہلی چھاپ۔ ہیں؟ سناؤ چاچا مقبول، ٹھیک ہو؟ ہور لالا، ایں کردے۔ بھائی، آ چکور وی مل گئی۔ اوہ تے پھوکرے ماردی تے لاگے ہوئے آں اسیں تے۔ بھائی، محنت کیتی آ، ہن کل دی رائکی شروع کیتی سی، اج لبھ گئی فیر۔ آہ چھاپیاں دے وچ سامنے بیٹھی سی، برو جیہے دے تھلے۔ واہوا ڈونگھی جیہی ہو کے بیٹھی سی۔ ہاں، مگر وڑ وڑ کے۔ لو جی ماشاءاللہ۔ آہو، کر لئی محنت کے۔ لو جی ماشاءاللہ، دیوار ہو گئی سٹارٹ۔ ایہہ نکلنی آ سپیڈاں دے وچ انشاءاللہ۔ سیمنٹ آ گیا فیر، اج منگا لیا آپاں پاکستان۔ تے ایہہ ہن تھلے لگنا سی، سیمنٹ لبھن کتیوں نہیں ڈیا، اینے اوکھے ہوئے پئے آں۔ گڈی آ نہیں رہی، تیل ہویا پیا وا 335 روپیاں نوں، کتے 25 نوں، کتے 30 نوں، جتھے جیہدا داء لگدا دتی آؤندے آ۔ تے جنگ لگی ہوئی آ، جنگ تے میں حساب لایا وی حرام دی جیہڑی گولی چلن ڈئی اوہ ساڈے اُتے ای آ۔ اوہدے پیسے اسیں دینے پئے آں، مینوں لگدا میں ای دینا پیا واں۔ یقین من، تیل ودھیا پیا وا، پٹرول، ڈیزل، اوس توں بعد آہ حساب لا لو وی آہ پل توں آؤن دا 300 روپیہ کرایہ رکشے دا، تے اوہ پتا نہیں کتھے دی کتھے پہنچیا ہویا وا، ہیں، صرف پٹرول کر کے 700 روپیہ۔ کوئی خدا دا خوف تے کہنا، کوئی لیٹر میرے پلیوں پوا لینا تسیں سارے دا سارا۔ آہ ہن آئیاں جی 15 بوریاں، میں 20 دا کہہ کے آیا تے حارث صاحب نے 15 گھلیاں۔ اوہ جیہدے کول منگن دے اوہ وی نہیں لبھن دے ساڈو۔ اچھا، مینوں سمجھ نہیں آؤندی، لوکی کہندے آ پیسے ہے نہیں، پیسے ہے نہیں، رل گئے، لٹے گئے۔ ایہہ پیسے، ایہہ 200-200 بوری لیندا کیہڑا پیا وا؟ سائنس استاد، ایہہ جیہڑا کہندا وی پیسے نہیں ہیگے۔ ایہہ مہنگے ہوندے چکائے رکھی جاندے ویچدے۔ ہے نا؟ ہاں۔ سٹاکیا رکھدا پیا۔ بس کوئی نہیں، اللہ دی سپرد۔ کڈھی پئی آ جان۔ بہت نظام اوکھا چلن ڈیا وا، صورتحال بڑی نازک ہوئی پئی ملک دی کہ جیہڑی چیز سستی آ اوہ وی مہنگی۔ مطلب میں حساب لایا وی صرف ساہ تے پیسے نہیں ہیگے ہن، باقی ہر شے تے پیسہ وا۔ ہن ساہ تے وی لئی جاندے ویسے حساب لائیے تے۔ لو جی، 15 بوریاں آئیاں وا، ہن اپنا تھوڑا بہتا جیہڑا نا سر جاؤگا ہوپ فلی۔ ہاں جی استاد جی۔ ہیگا ہلے، میں تاں سیمنٹ ای ویکھی جانا۔ اوہ لبھن نہیں نا بھراوا کسے پاسوں ڈیا۔ لو جی، اندر ہو گیا تقریباً، دھاراں دھوراں لگ گئیاں ساریاں۔ چلو اللہ خیر کرے۔ آہ اک میپل آیا پیا وا، میپل دے نال صرف آپاں آہ جیہڑی نا تھاں وا۔ ایہہ آپاں صرف اور صرف تاراں لاؤن کے پلستر کرنا وا اک بوری نال، تے باقی جیہڑا تھلے لگنا وا اوہ پاکستان لا داں گے۔ تے پاکستان لے لو وی لبھدا پیا وا میپل لیف، تے ملدا ہی نہیں نا پیا۔ تے آہ بس ایہدے تھلے جیہڑا لگنا وا اوہ آ، مطلب پتھر واسطے۔ ہاں جی استاد جی، سناؤ، تسیں کدھروں اج گیڑا مار لیا؟ میں کہیا بھراواں کول گیڑا مار آئیے۔ کیا بات ہے، عینکاں۔ کوئی چینل دے وچ حصہ لے لئیے تہاڈے۔ چینل چ لو حصہ، سانوں چنگا حصہ لبھن تاں تسیں وی لے لو۔ اوہ نہیں۔ ہاں ہاں، پہنچو اوہدے کول ہی۔ اوہ میرے کول تاں جو ہیگا میں دے تا اج۔ میں تاں ایران نال لڑن آپ چلاں ہن، وی یا تاں کوئی خدا ترسی کرو یا معافی دے دیو۔ ہاں، میں تاں اکیا پیا اج۔ ایہہ جنگ والیاں گولیاں جیہڑیاں میں ہی بھرن ڈیا مینوں لگدا۔ او یار، ہر چیز ہی مہنگی ہوئی پئی آ بھراوا، تباہی اتری پئی آ۔ ہیں؟ ایہہ 1450 نوں آیا۔ 1350 نہیں سی؟ ایہہ بھائی 1450، جیہڑا 1350 نوں آ، اوہ 1450، جیہڑا 1450 نوں سی، اوہ ہو گیا 1550۔ جیویں سیمنٹ دے وچ وی پٹرول پیندا، ایویں تے ودھایا وا۔ بس، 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 چلو۔ ایہہ سانوں ایہہ نہیں پتا وی کتھوں وڈھدی ابو۔ ایتھے آ۔ آہ پئے آنڈے، آہ لبھ گیا۔ ایہہ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ابو واہوا سارے ہی آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ ہیگے جی تن، تن، چھ تے دو، اٹھ۔ تے 10 ہور آ اپنے گھرے پئے۔ ایہہ سارے اوہنوں رکھو اج تے اوہنوں تاڑو کھڈے۔ ایہہ ہن کی کریے؟ پرالی سٹ دئیے کھڈے چ نا؟ تھوڑا جیہا ماحول اوہنوں اوداں دے دئیے۔ پرالی، پرالی۔ پرالی پرولی سٹ کے تے تھوڑا جیہا جنگلی جیہا کر دئیے اندر نوں۔ تھوڑا جیہا رکھ کے تے اوہنوں تاڑو اج۔ ہاں، کردے آں۔ لو جی، آہ تھاں دے اُتے بیٹھی آ تے آہ آنڈے پئے آ، کرو چیک ذرا۔ ہیں؟ ایتھے تے واقعی ابو لینے نولے نولے نیں۔ آہ چھاپے تے لگ گئے آ، ایتھے نولا پے گیا تے اللہ دی سپرد ہو جانا کم۔ لو جی، آپاں نا ہن لیا کے اوتھوں پرالی تے تھوڑا جیہا جیہڑا ماحول آ کھڈے دا، اوس طرح the create کر دیندے آں تاکہ اوہ کھڈے دے اندر بہہ جاوے۔ جے ہور نہیں ہو سکدا، میں پچھدا واں ابو نوں، یا تاں آپاں ایسے کھڈے چ کردے آں، کیونکہ اک تاں نا ایس کھڈے نوں لگدی باہر جالی تے اوہ پتا لگدا رہندا وا وی اندر کوئی ہیگا یا مطلب ہو سکدا وی اوہ ایداں نہ بہوے تے آپاں کھڈا چینج کر دئیے یا آپاں ایس کھڈے چ کر دئیے، کیونکہ یار، مینوں لگدا وا کہ اوہنوں صرف اوہلا چاہیدا وا، تاں کر کے اوہ ایس طرح بیٹھدی آ۔ تے آپاں ایس کھڈے چ کردے آں تاکہ جیہڑا ماحول اوس طرح the create ہو جاوے۔ پرالی وغیرہ لیا کے، چیزاں لیا کے، تھوڑا جیہا پرالی وچ اوہنوں لا کے تے آپاں جیہڑا کھڈا اوہدا تیار کر کے تے آنڈے وچ رکھ دیندے آں۔ انشاءاللہ بیٹھ جائے گی، امید بڑی اے۔ آہ پھردی آ صبح دی جیہڑی اے نا، باہر گیڑے گوڑے کڈھدی رہی اے تے ہن، سوری، بیٹھی رہی اے تے ہن گیڑے ایدھر شروع ہو گئی کڈھنے، باہر آ گئی اٹھ کے۔ لو جی، پرالی آ گئی۔ لو جی، پٹھے ایدھر وڈھی جاندا شانی تے اج وڈھن ڈیا داتری نال۔ اک تاں پٹھے ڈگے بڑے آ، وڈے ہوئے ہوئے آ تے خراب ہوندے پٹھے۔ داترا سکھیا نواں نواں ہلے تے کہندا وی داترے نال وڈھے نہیں جاندے، داتری نال وڈھی جاندا وا۔ تے میں آیا سی لین، میں کہیا وی تھوڑا جیہا تھبا چک کے نا ایمبر نوں پا دئیے برسن دا ثبوتا ہی۔ ثبوتا برسن جیہڑا وا ایمبر رانی نوں دتا پا۔ میں کہیا ایہہ کھاوے سکون دے نال، کیونکہ شام ہو گئی آ تے شانی نوں ہلے لگنا ٹائم، تھوڑا ثبوتا ثبوتا کھا لوگی تے ودھیا گل آ۔ تے ایدھر ویکھو ایہدے پٹھے کم۔ ہیں بئی، کی رولا اے؟ ایدھر آ، گل سن، ایدھر آ، ایدھر آ، ایدھر، ایدھر۔ تیرے ڈرامے تیرے، باندری اے کسے تھاں دی اے۔ ہیں، اکھاں چ ویکھو سرما پایا جیویں بڑا ڈاڈھا اے کر کے۔ ایہدا تے ایہدا جوڑ پیا رہندا وا، ایہنوں گھوردا اے تے اوہ جیہڑی باندری آ اوہ فیر ڈردی آ تے چھیڑنوں اوہ وی نہیں ہٹدی ایہنوں۔ ہیں، ایدھر ماشاءاللہ رونق لگی آ جی۔ کبوتر وغیرہ باہر آئے ہوئے آ سارے دے سارے۔ تے پرالی جیہڑی آپاں ایہدے وچ ہی رکھ دتی آ۔ ابو کہندا وی ایہدے وچ رکھو، کیونکہ ڈیلی ایتھے وڑدی آ اوہ آپ ہی مکلم خود۔ سیکنڈ ایہہ آ وی آنڈا وی ایتھے اک دو واری اوہنے دتا وا۔ ایس کر کے ابو کہندا تسیں جیہڑی پرالی آ نا ایہدے وچ رکھو، کیونکہ اگر نویں کھڈے چ ہو سکدا اوہ نہ بہوے، پرانے چ اوہنے بہہ جانا ایزیلی، ٹھیک آ۔ تے آنڈے آپاں تھوڑی دیر تک چک کے رکھدے آں ایتھے سارے دے سارے۔ صائم ٹیوشن گیا ہویا وا، جداں ہی صائم آؤندا وا فیر آنڈے سارے چک کے ایہدے آپاں اندر رکھدے آں، تاکہ فیر آرام سکون نال شامیں جدوں آپے تڑوگی تے وچ ڈک داں گے اوہنوں۔ تے خرگوش وی ایدھر ماشاءاللہ پھردے پئے آ، بڑے سوہنے آ۔ میں اج اک بندے نوں کہیا سی خرگوشنیاں دا، مینوں آپے کہیا راہ دے وچ میں جانا پیا تے کہندا بئی وی خرگوشنیاں دو ہیگیاں وا تے دے جاواں۔ میں کہیا یار وی ہور کی اے، سونے تے سہاگا، وی توں دے جا۔ تے ہلے تک آیا نہیں، لیکن ہو سکدا وی اج نہ آوے، شامیں آوے، رات نوں، کیونکہ کم کار والے سارے بندے وچارے آہ ٹائم جیہڑا ہوندا وا ساریاں دا کم کار والا ہوندا وا، شام دا تے دوپہر دا ای۔ ہن ہو سکدا وی سویرے آپاں نوں دے جاوے، جے سویرے دے گیا فیر تاں ودھیا۔ دو خرگوشنیاں ہو گئیاں، چار خرگوش آ، ایہہ آ وی پیئر ودھیا بن جان گے انشاءاللہ۔ تے باقی آنڈے تھوڑی دیر چکدے آں صائم آ لوے، تے بس جٹو گیا ہویا وا ماڑا جیہا، اوہ آ لوے، فیر آلو وغیرہ پاؤنے آں۔ لو جی، چاچے ہونے ماشاءاللہ شروع ہو گیا ایتھے اندر جیہڑا اپنا اج ہو گیا الحمدللہ کمپلیٹ۔ بڑی گل آ، کیونکہ اندر نا میرا اس طرح ای کر رہیا سی چاچا وی سارے کم شم نبیڑ کے تے اوہنوں، لیکن اس واری چاچے نے دل میرا جت لیا کہ وی چاچا نا اس واری نیت کر کے وڑیا سی وی ایہنوں کر کے نکلنا۔ کیوں چاچا؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ ایہہ بڑا کم خراب سی، ایہناں نے میرے نال زیادتی کر رہے سی، لیکن الحمدللہ ایہناں نوں احساس ہویا اس گل دا وی اندر جیہڑا وا ایہہ تھوڑا جیہا سپیشل آ تے ایہنوں بناؤنا چاہیدا اے۔ ہیں چاچا؟ اچھے طریقے نال بنایا۔ اچھے طریقے نال۔ نہیں نہیں، بہت چاچا مزہ آیا، بڑا سوہنا کم کیتا ماشاءاللہ۔ نہیں نہیں بھائی، بڑا سوہنا لگا وا، بن گیا، بڑی گل آ۔ کیونکہ چاچا ساجد نا جیہڑا، ایہہ مینوں کہانی تے رہندا بہتا۔ نہیں نہیں، ایہہ تاں بادشاہ بندہ۔ نال ای ہسدا وی مڑ کے، ایہنوں لگدا میں نہیں، جدوں ایہنوں کچھ کہنا نا، ایہہ بڑا مظلوم جیہیاں اکھاں نال میرے ول ویکھدا وا وی نہیں یار، ایں نہ کر، میرے نوں بدنام نہ کر۔ نہیں نہیں، چاچا ساڈا بڑا تیز والا جی آ بھائی۔ نہیں نہیں، یقین منو، چاچے نال مستری والی نا گل نہیں ہیگی وی فلانا بندہ کاریگر آ، مستری آ۔ چاچا جیہڑا اپنا چاچا ای آ۔ لو جی، آہ ہن، ہیں؟ نہیں کر سکدا بھائی۔ چاچا اصل دے وچ گھر سمجھدا آپدا، چاچے دا آپدا گھر آ، تاں کر کے چاچا فیر ہر تھاں تے کھڑوتا نال۔ تے لو جی، ماشاءاللہ سٹارٹ ہو گیا ہن فرنٹ، ٹھیک آ۔ باقی تاں سارا گیا نبڑ تے آہ چھاپاں رہ گئیاں لاؤن والیاں، تھوڑیاں تاراں رہ گئیاں لاؤن والیاں۔ آہ اودن ہو گئی سی اپنی ونڈو، اوہ اج کڈھ دتی آ تے آہ ہو جاوے تے اس توں بعد آہ تھلوں سارا وائنڈ اپ انشاءاللہ ہو جائے گا۔ تے ایدھر چودھری صاحب ہونے آ گئے آ۔ چودھری صاحب، کی حال آ؟ پڑھیا آ؟ کیا باتاں۔ پیپر کدوں آ؟ پیپر کدوں آ؟ عیدوں بعد۔ اللہ کرے خیر جے منڈا ساڈا پاس ہو جاوے تے۔ اوہ بھج گیا ای۔ ایہہ تاں پتہ لگ جو وی پیپر، اوہ پھڑ ایتھے۔ اوئے، ایہہ تاں پتہ لگ جوگا پیپر گڈ کے آئے کہ گڈے گئے آ۔ ہیں؟ جدوں نکے ہوندے ہوندے نا پیپر دے کے آؤندے، کہنا اوہ گڈ کے آئے آ۔ اوہ جدوں رزلٹ آؤنا اودوں پتہ لگنا وی گڈے گئے آ۔ ہیں؟ ہیں؟ نہیں، میں کہیا توں آئیں گا تے چکاں گے۔ اٹھ آ۔ ہاں، مینوں پتہ سی وی تینوں۔ بھائی، اسیں وی ویکھ لیا۔ اچھا بھائی، ٹھیک۔ کپ دیواں ہن انعام لیاواں شہروں؟ چکدے آں، آ جا۔ ایداں ای کرنا وا۔ ایہدی وی بڑی لمی عمر آ۔ لو جی، آلو لین آ گئے۔ میں کہیا وی صائم، آپاں نا پہلاں آلو لے آئیے بھج کے، کیونکہ والد صاحب ساڈے اس توں بعد گرم ہو جاندے نیں، تپ پیندے نیں، کیونکہ اوہناں نے کہنا ہوندا وی مڑ کے افطاری the time آ تے تہانوں باقی کم پے گیا، لیکن آلو نہیں لے کے آئے تسیں، کیونکہ چوائی دا ہو جاندا ٹائم تے سویرے سویرے مڑ کے نا اوہناں نوں سویرے سویرے وی آلو چاہیدے ہوندے آ گاواں نوں پاؤن لئی۔ تھاں تے لواؤن دا فائدہ، اونے نقصان۔ کداں؟ دور آ؟ لین ہونے پیندے آ۔ چلو تے ہن بھائی، ہن گاواں دے کھرلیاں جاں نہ سٹا دئیے ٹرالے دا ٹرالا۔ ہیں؟ آہو، کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ اج آپاں ایہہ کم شم نبیڑ کے تے صبح انشاءاللہ ریبٹ وی آ جانے آ۔ میں کہہ تا وا اک بندے نوں، مطلب عامری نے مینوں آپے کہہ تا ڈک کے اوتھے، کہندا اوہ خرگوشنیاں دو دے جاواں۔ میں کہیا ہور کی چاہیدا، نیکی اور پوچھ پوچھ لے آئی دی ہوندی اے۔ میں کہیا وی سویرے چلو میرے واسطے گفٹ وی ہو جاؤگا۔ ہاں بھائی، سویرے ہیگی آ۔ ہاں۔ کی پتہ؟ ہیپی برتھ ڈے بھائی۔ سویرے والے دن، مطلب 10 مارچ نوں اپن اس دنیا پہ آیا تھا، تو سویرے جیہڑی آ الحمدللہ اپنی ہیگی ہیپی برتھ ڈے۔ ویسے ہیپی برتھ ڈے کہندے مناؤ مناؤ، پر زندگی دا اک ہور سال گھٹ گیا، لیکن الحمدللہ زندگی بڑی سوہنی جا رہی آ۔ آپاں بڑی زندگی توں راضی آں، خوش آں۔ ہاں، مسئلے، پریشانیاں، پرابلمز، اوہ زندگی دا حصہ، اوہ نال دی نال ای چلدیاں، لیکن ہر حال چ شکر ادا کرنا چاہیدا وا کہ رب نے تہانوں اس دنیا تے گھلیا، ٹھیک آ، تسیں دنیا تے بڑے سوہنا جی رہے او، انگ پیر سارے پورے نیں زندگی چ، باقی الحمدللہ فیملی سارا، مطلب ایوری تھنگ، مطلب thank God, ٹھیک آ۔ باقی اج ہیگی آ 9 مارچ، تاں سویرے ہیگی 10 مارچ، مطلب ڈیرے والے دا جنم دن۔ واہ، پر سویرے وی میں اس ٹائم ایتھے آلو اکٹھے کردا ہونا واں۔ تے ہیں، جنم دن ایویں دا ای آ، اتوں جنم دن آ گیا میرا روزیاں چ تے اللہ دی سپرد ہے۔ چلو کوئی نہیں، اللہ دی سپرد آ بھر تے سویرے وی جنم دن والے وی انشاءاللہ۔ ہاں، ویکھنا کی اے، سویرے وی اس ٹائم آلو ای آپاں ایتھوں بھردے ہونا۔ اج جا رہیا پٹھیاں دا نہیں، آلوآں دا مگرا۔ آلوآں دا مگرا۔ آلو۔ اوہدے وچ اوکھا ہوندا، مطلب اوہ دو تن واری گٹو بھرو۔ ہاں۔ آہ کم وارے آ، اکو واری بھر لیا۔ جا کے اوتھے رکھیا تے وچ دورا بھر کے گٹو پے وچوں کڈھو، پاؤ۔ ہاں، لے آندا۔ چلو چلو، تہانوں وی بنھدے آ۔ ایہناں دا تاں بہتا ای آلوآں نال رجحان ہو گیا۔ ہاں، ایہناں دا ہن چسکا پے گیا نا۔ چسکا پے گیا نا آلوآں دا۔ ہیں؟ دھو دے، دھو دے۔ اوہ میں کہیا اینڈ تے مڑ کے نا ایدھر میں بدل لوں گا۔ اچھا۔ اک بھائی۔ لے، ایسا اور ویسا۔ صحیح پھریا نا۔ ابو، دوواں دوواں نوں اک اک پاؤنے آں۔ آ ویکھ نا، دو اک پاسے آ گئے۔ دو وچھے، اک کٹا وچھی۔ ہاں، دو اک پاسے آ گئے۔ آ ویکھ لے۔ ہاں۔ پارٹی تے کرتی اے۔ بنھ دے ہن ایہناں نوں بئی۔ لو جی، ماشاءاللہ پے گئے آلو بچیاں نوں، تاں ہن آپاں نکلیے اگلے پاسے نوں کہ آنڈے جیہڑے نا اوہ چکیے۔ کیوں سیم، آلو پا لا تے چکیے آنڈے۔ میں کہیا آلو پا لا نا۔ ہاں، تے اوہ بچے نوں رکھ دے تے چلیے۔ لو جی، آ گئے آنڈے چکن۔ اللہ خیر کرے انشاءاللہ۔ اج جیہڑی نا آہ چک لئے آپاں جیہڑے پہلے سی اپنے کولے، ایہہ ہیگا نو آنڈے جیہڑے گھرے پئے سی۔ تے بسم اللہ، اللہ خیر کرے گا۔ رک جا سائیں، دھیان نال۔ بسم اللہ۔ پورا ماحول بنایا ہویا۔ اک، دو۔ تن۔ کوئی نہیں، کوئی نہیں، خیر آ۔ کریم آ، ایہہ کیہڑا نیولے نوں دتے، نہیں دتے آ۔ ہاں وی ڈن۔ اوکے۔ اورے پرے ویکھ لو۔ اورے پرے ٹھیک آ۔ لو جی ماشاءاللہ۔ ٹوکری بھر گئی۔ ٹوکری بھر گئی اپنی۔ سال دی محنت آ کہ سال انتظار کر کے آہ 17 آنڈے جیہڑے ٹرکی برڈ نے دتے آ تے الحمدللہ ہتھ لگ گئے، اتوں بہہ گئی آ پاڑے تے۔ مزے دی گل ایہہ آ، ہیں۔ لو جی، لے آندے آ ایہدے آنڈے۔ تے ایہہ ایڈی باندری آ، باہر جان نوں کاہلی۔ ایہدے نوں میں جانا ہن باہر، حوصلہ رکھ۔ وڑ، ہیں؟ اندر وڑ جا، اندر وڑ جا، اللہ خیر کرے گا انشاءاللہ۔ بس بسم اللہ پڑھ کے نا نکر بھاویں ایدھر رکھ لا۔ نہیں، بوہے دے نال نہیں صحیح۔ اوہ اگے نکر چ، فیر اوس نکر چ رکھ سامنی چ۔ ہاں۔ چل۔ سوہنے بڑے کر دے۔ آہ اٹاں خراب ایہناں دے۔ آ لے۔ بنائیے دا کور نا وڈا سارا۔ ہے وڈی آ۔ کوئی نہیں، کوئی نہیں، وڈا کر کے بناویں، ٹھیک آ؟ اللہ خیر کرے گا انشاءاللہ۔ امید بڑی آ مینوں رب دے گھر چ۔ اگر ساڈا ایہہ فارمولا غلط وی ہویا تے انشاءاللہ رب نے آپے ٹھیک کر دینا وا۔ سانوں بڑی امید آ رب دے گھر چ۔ ہیں؟ غلط کیویں بئی؟ وی ایداں آپاں چک کے آنڈے رکھن ڈئے آں، اگر غلط وی ہویا تے سو رب آپے خیر کرے گا۔ تھوڑے جیہے ہور رکھ دے۔ پرالی ہور رکھ تھوڑی جیہی۔ ایتھے چک آ پرالی، آہ چک۔ ایہہ پرالی ہیگی نویں۔ پرانی پرالی ہن میں تینوں کتھوں دے دیندا؟ ہے نہیں سی۔ دھیان نال آنڈے نہ بھن لئیں۔ بس ٹھیک آ۔ چل۔ رکھ دے، رکھ دے، رکھ دے۔ یا اللہ تیرا آسرا۔ دعا کریو یار سارے کہ آہ جیہڑی اپنی سال دی محنت آ رنگ لے آوے تے آنڈے لبھ کے تے ہن ایتھوں بٹھا دئیے ایہنوں آپاں۔ ہن ہوپ فلی کڈھیے نہ آپاں اندر، باہر نہ کڈھیے کل۔ بیٹھی رہی۔ نہیں، جے بہہ گئی نا اک واری، مڑ کے کوئی نہیں، مڑ کے ایہنے آپدی مرضی نال آنا اٹھنا۔ ایہہ نویں جگہ کر کے بھاویں کرے تھوڑا بہتا۔ اک واری بہہ جاوے نا، پاڑا ملیا ہویا ویسے تے۔ پاڑا تے ملیا ہویا نا ایہنے۔ ککڑی ہوندی نا، اوہ بہہ جاندی ہوندی آنڈے ویکھ کے ای۔ ہاں۔ ہن ایہدا حساب ایہدا ہلے حساب نہیں آپاں نوں۔ چلو کوئی نہیں۔ لو جی، ماشاءاللہ۔ چل، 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 کرم والیے، آنڈے ویکھ، آنڈے ویکھ۔ بسم اللہ، بسم اللہ، دھیان رکھیں، ٹپ نہ جاوے، ٹپ جانی ایہہ۔ اڈدی نہیں، اڈدی نہیں۔ بہت اڈ جاندی آ۔ اوہ ایداں نہیں اڈدی۔ لے، پھڑ لے ایتھے ایہہ۔ ایہہ اڈدی نہیں گی۔ ماشاءاللہ، پوٹا ویکھ توں۔ ہاں، ماشاءاللہ، کھاندی پیندی گھر دی آ نا فیر۔ آہ پھڑ لئی الحمدللہ۔ تے ہن سکون نال ایہنوں بہاؤنے آں آنڈیاں اپر، کیونکہ آنڈے آپاں سارے رکھ تے آ، 17 آنڈے آ، پورے سال دی محنت الحمدللہ۔ تے ایہنوں ہن بٹھاؤنے آں پاڑے تے، تے دعا کریو سارے جنے کہ یار ایہہ اٹھے نہ، بچے کڈھ دیوے۔ 17 بچے جدوں ایہہ پھردے ہونے، الحمدللہ کیا مزہ آؤنا ہے۔ چل، ایتھے چھڈ دے، چھڈ دے ایہنوں۔ کھڈے چھڈ دے باہر۔ بسم اللہ۔ بیٹھ جائے گی انشاءاللہ۔ چل، چل، چل پراں نوں۔ بیٹھ جائے گی، بیٹھ جائے گی۔ چل، چل، چل۔ لو جی، شام the time آ تے ایدھر وی ہاہ تاہ دا مقام چلدا پیا وا۔ ایدھر لگا ہویا وا مقابلہ۔ ہن دس چاچا وی مقابلہ کیہڑا وا؟ تسیں لاؤندے آ، تہاڈی تے لگی پئی آ ساری فرنٹ ایدھروں، تے اوہ اتے پھردے پئے، مقابلہ تے رہ ای نہیں گیا۔ اسیں لا لیا نا۔ اوہ کہندے آ وی ساڈے نال دھوکا کیتا۔ کیوں چاچا مقبول؟ دھوکا کیتا، مسالہ چک کے لے گئے، سانوں نواں بنانا پیا۔ ہے بھکھے۔ یار مسالہ ایہہ وی آپدا چکا لیندا ایہدا۔ یار میری گل سن، سپیڈ میں ماری آ۔ مسالہ چکن چ۔ ہاں، مطلب اصل چور توں آ، اوہ تے وچارا بھلا مانس آ میرے ورگا۔ ہیں؟ اچھا، مسالہ توں بنا کے دتا اے؟ جاؤ یار، تسیں تے فیر اوہ غلط کردے نا ماڑیاں بندیاں نال۔ اوہنے کہیا اپنا اپنا وکھرا رکھ لے بندہ۔ اسیں کہیا ٹھیک آ۔ نہیں نہیں، تسیں دوویں جیہڑے پیو پت تیز آ، تاں ہور گل کوئی نہیں۔ لو جی، ماشاءاللہ اینڈ ای چلدا پیا ایدھر وی کم دا۔ تے ایدھر وی ٹرکی صاحب ہونے پھردے آ تے ٹرکی نوں پھڑ کے تے سیم صاحب اوہدے وچ تاڑ دیو آخرلی چ۔ چنگا وزن۔ وزن تاں چنگا ہونا وا ماشاءاللہ، کہ کھاندے پیندے گھر دا، تینوں دسیا تے ہیگا وا۔ لو جی۔ چل ایہہ بھائی جان۔ اج توں بعد چودھری صاحب تسیں ایتھے شفٹ آ انشاءاللہ کتیاں بتیاں دناں واسطے۔ ہیں؟ اکٹھا ای۔ اکٹھا ای۔ تے ایدھر تاڑتی آ تے بطخاں جیہڑیاں وا دو اوہ اوتھے پھردیاں وا تے باقی ساریاں جیہڑیاں دو آ، ساریاں کی دو ایہدے وچ آ، الحمدللہ۔ باقی ڈن آ سر، خرگوشاں نوں تے آپاں چھڈ دتا، اج کل فری ہینڈ آ، ہے نا؟ خرگوش بھائی رات نوں وی پھردے آ ایداں ای۔ ایہہ چھڈ دتا سی ایہناں نوں پھڑنا، تورا پھیرا ایہناں دا ختم ہو گیا وا۔ ایتھوں باہر تورا پھیرا لما ای اج کل کردے آ، اوہ تاں گیڑا گوڑا ماردے آ رات نوں۔ اللہ سپورٹ اسیں پھڑدے ای نہیں ایہناں نوں۔ باقی ولاگ کردے آں اینڈ، کیونکہ سورج اوہ چلا گیا وا، افطاری دا ہو چلا ٹائم۔ ہن دیو اجازتاں، بہت سارا پیار، بہت سارا خیال۔ باقی وش مینوں لازمی کر دینا، ٹھیک آ، کیونکہ رات نوں 12 وجے توں بعد برتھ ڈے سٹارٹ آ اپنی۔ تے ویکھاں گے کہ برتھ ڈے اپنی جیہڑی آ اوہ کداں دی گزردی آ، کم کار چ لنگھنی آ، تہانوں پتا وا۔ باقی دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ، تے ملدے آں صبح انشاءاللہ اک نویں ولاگ چ، اک نویں روٹین چ۔ دیو اجازتاں، رب راکھا۔